اخیر ہو گئی یار، کوئی سمجھ نہیں آ رہی، پتہ نہیں، سمجھ نہیں آ رہی کہ اے بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسی وی ٹھیک اے۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے آں سٹارٹ۔ تے ماشاءاللہ جی ادھر میرا قیمے دا سالن تیار ہو رہیا تے نال ہی نا پراٹھے وی تیار ہو رہے۔ میری جیہڑی اے سادہ روٹی ہوندی اے تے باقی گھر فیملی دی نا پراٹھے ہوندے۔ السلام علیکم میری یوٹیوب فیملی۔ ماشاءاللہ قیمہ تو ابالے مار رہیا اے۔ چیک کر اینوں، اگر گوشت گل گیا قیمہ۔ شوربا وی وچ پا دتا ای۔ تسی چیک کرو۔ میں چیک کراں؟ اگے بھیناں بھرا سارے، یوٹیوب فیملی کہندی کہ بھائی تہانوں عادت ہے وچوں پہلے کھان دی۔ ہاں جی، ہن ایہنے مینوں آپ ہی پھڑایا۔ ماشاءاللہ جی، الحمدللہ مقدس دا قیمہ سالن بن گیا تے اینا جی اسی شوربا وچ رکھیا تے اے ایہنے ہن کھا لینا تے اے فیر واسطے۔ سالن تیرا تیار ہویا پیا۔ ہاں جی۔ تے ہن روٹی وی تیری بنی پئی، باجی نے بنا دتی تے کھا لا، ہیں؟ ٹھیک۔ اے سالن کھانا تے او ڈھک دے، گڈ ہو گیا۔ ہاں جی، مقدس روٹی کھا لئی؟ ہاں جی۔ قیمہ کداں بنیا سی؟ زبردست۔ تے باہر آنڈیاں والا آیا پھردا۔ لے لے وی درجن اک۔ 100 دے پنج انڈے دے رہیا۔ 100 دے پنج۔ 200 دے 10، 10 انڈے لے لینے آں۔ ٹھیک۔ ہاں جی، مقدس واسطے انڈے لے لینے آں، چلو کدے کدے بوائل کر کے نا کھا لیا کرے گی۔ او انڈیاں والا بھائی کھڑا اے۔ آہ تاں بڑا پرانا بندہ پھردا ایتھے۔ ہاں۔ انڈیاں تے آ گئے۔ ہاں۔ موٹے موٹے انڈے دے، اچھی اچھی نسل دے تے مزیدار ذائقے دار۔ چنگا انڈا ہووے۔ او جی 500 دی ٹرے اے تے میں کہیا چلو ادھی ٹرے لے لینے آں۔ لو جی ماشاءاللہ ادھی درجن لے لئی۔ مقدس، سستے سی انڈے تے آہ ہاف درجن لے لئی۔ ایہہ ہن توں کم از کم ایہہ ادھی درجن دے وچ، ادھی درجن نہیں، سوری سچ، ہاف ٹرے لئی اے، ادھی درجن کہی جا رہیا۔ ہاف ٹرے دے وچ 24، 12 انڈے آ میرے خیال اے۔ تے 12 انڈے توں 25 دناں چ کھانے، روز دا نہیں اک کھانا، ٹھیک اے نا؟ ٹھیک۔ کوئی وی چیز اے جیہڑی نا مقدار توں زیادہ کھانا نقصان دیندی۔ ٹھیک۔ میں اوہنوں، باجی بلکہ تسی بنھ دیو پینگا، ہیں؟ میں وی بنھنا، کتھے بنھنے آ؟ ہاں، اینوں تاں بنھنا ہی نہیں آنا۔ کپڑا او چھوٹا زیادہ نا اوہدے وچ فیر صحیح سر بنھے گا۔ ایہہ کپڑا جی نہیں سی صحیح جیہدے نال، جیویں آہ کپڑا پیا نا جی، ایہہ اسی ایہدے نال کل چولہا بنھیا سی تے ایہہ باجی کہندی صحیح نہیں ہیگا کیونکہ لمبا زیادہ۔ چلو او بنھ دیو، صحیح اے۔ ماشاءاللہ جی، الحمدللہ، شکر الحمدللہ جی، ناشتہ نوشتہ کر کے جی مقدس باہر آ گئی اے۔ تے مقدس، ہن میں پتہ کہ امی نال مشورہ کر رہیا سی بھئی اپنے کول آہ اک منجی اے جیہڑی تے توں بیٹھی ایں، ایہہ وی امی ایہدے تے سوندے نیں۔ اک او منجی پئی اے، او ویسے ٹٹی سائیڈ توں اوندا پاوا۔ اپنیاں دو منجیاں اپر پئیاں، زنگ زنگ لگی پئی انہاں نوں، انہاں واسطے لے آؤنے آں کلر، رنگ لے آؤنے آں۔ رنگ انہاں نوں کر کے تے میں کہنا انہاں نوں بنوا لئیے، کیونکہ گرمی آ گئی اے۔ تے اج وی ہن مہمان آئے نیں صبح، تے اپنے کول اک منجی سی تے کرسیاں تے بیٹھے رہے ہیں۔ کیوں کہ منجیاں جو ہن اپنے کول ہیگیاں، مل تاں آپاں نوں لینی نہیں پینیاں۔ وان لے کے تے انہاں نوں ان لینے آں تاکہ دو چار منجیاں پئیاں ہون نا، تے بندہ ہوندا، کوئی مہمان، کوئی بھین بھرا، تے سوکھا ہو کے بہندا۔ کی خیال اے؟ زبردست۔ تے میں فیر انہاں دا جا کے لے آؤنا اک رنگ، ہیں؟ کداں دا رنگ لے کے آواں؟ رنگ ایہی لے آواں گے جیہڑا تیری اندر جیہڑی منجی پئی اے، اوہنوں لال تے ریڈ۔ آہ رنگ جیہڑا میرے دوپٹے والا سوہنا لگدا۔ آہ دوپٹے والا رنگ؟ ہاں، تے ایہہ ریڈ ہی اے، میرون ٹائپ۔ ایہہ پنک جیہا۔ Shocking pink? ہاں۔ ایہہ انہاں رنگاں چ شاکنگ پنک نہیں ہوندے ہوندے، او تیار ہی کرنے پیندے نیں۔ بہرحال سوہنا لگو او وی۔ جیہڑا کڑونجی نوں رنگ ہویا اے، ریڈ ہی ہویا، کڑونجی سوہنی نہیں لگدی اے ویکھ۔ بھائی انہاں نے بلو کلر کیتا اے، ایڈا خوبصورت لگ رہیا۔ او پکا گھر اے، اپنی مٹی ہیگی۔ اللہ دے بندیا، ہن کڑونجی نوں رنگ سوہنا نہیں لگدا، پر لکڑ نوں، لکڑ دیکھ کنی پیاری لگ رہی۔ چلو صحیح اے۔ ہاں۔ آہ جی دو رنگ، ایہہ کیہڑا کیہڑا رنگ اے؟ مینوں تھلیوں دیکھن دے۔ جی بالکل۔ ایہہ یلو ہو گیا۔ ایہہ لال ہو گیا۔ ایہہ لال ہو گیا۔ برش دکھائی، اچھی نسل دے؟ ہاں جی، اچھی کوالٹی دے۔ ہلکا لینا، ہلکا وی ہے۔ چلو، کنے ہو گئے؟ لو جی، میں ایتھے آ گیا جی ہن مٹی دا تیل لین واسطے۔ آہ بوتلاں تھلے پئیاں۔ آہ مٹی دا تیل ہی اے نا رنگ رُنگ وچ پان والا؟ مٹی دا تیل جی آپاں نوں ایتھوں نہیں لبھیا، ہن کہ ہور توں کرنے، کہندے بھائی پٹرول پا لو۔ السلام علیکم۔ لو جی، منجی دا رنگ شنگ آ گیا، پٹرول وی لے کے آ گیا۔ پہلے میں مٹی دے تیل دا پتہ کیتا، اوہ لبھیا نہیں، فیر میں پٹرول آ گیا۔ پتہ کی گل ہے، کچھ چیزاں ایسیاں ہوندیاں گھر دیاں جنہاں نوں کرنا بہت ضروری ہوندا، جنہاں توں بغیر گزارا نہیں ہوندا، تے کچھ چیزاں ایسیاں ہوندیاں کہ جیہڑیاں نہ کرو نا تے بندے دا گزارا ہو جاندا وا۔ چارپائی توں بغیر ہن اپنا گزارا نہیں ہے، سو آیا گیا، سمجھ گئی گل؟ تے ایہہ کم جیہڑا نا اس واسطے جی اسی کر رہے ہاں کیونکہ ایہہ بہت ضروری ہے۔ اک چارپائی آ تے اوہ ساڈی چارپائی تہانوں دسیا پہلے وی کہ اوہ نا سائیڈ توں ٹٹی ہوئی ہے۔ صحیح ہے نا۔ ایہنوں ویلڈ وولڈ کراواں گے نا، فیر معاملات سیٹ ہون گے۔ ایہنوں وی رنگ شنگ کر کے تے دوبارہ توں۔ ہاں۔ تے ہن جی چڑھدے آں اُتے، اُتوں چارپائیاں لاہنیاں پینیاں، لاہ کے تے فیر ہی پینٹ کرنا، کیونکہ پہلے جدوں رکھیاں سی اودوں کافی بھین بھائیاں دا کمنٹ آیا سی کہ جیہڑی لوہے دی چارپائیاں تسی اُتے رکھ رہے ہو نا، فل سردی دے وچ تریل ترول تے پینی ہیگی تے ایہہ زنگ لگ کے خراب ہو جانی تہاڈیاں۔ میرے اوہ گل وی ذہن وچ سی، میں کہیا چلو ہن جیہڑا ہے ضرورت وی ہے، ضرورت دے حساب نال چلدے آں، ضرورت ایجاد کی ماں ہے۔ کہ بارش نہیں ہوئی۔ بارش نہیں ہوئی ہیگی۔ جے بارش ہوندی فیر زیادہ مسئلہ ہوندا۔ ہاں، نہیں، ہن آپاں لاہ کے ایہناں نوں صاف صوف کرنے آں۔ ریگ مار میں لے آیا۔ آہ ریگ مار ہے، لے دیکھ۔ آہ۔ صحیح۔ صحیح ہے نا؟ مٹی دیکھو کنی ساری مٹی نال بھریا پیا وا۔ ہاں، زنگ وی بہت لگا پیا۔ آہ دیکھ نا، سارا گھر ہے۔ مار کے، صاف کر کے تے فیر اس توں بعد۔ ہاں، اک ایہہ منجی ہے تے جی دوجی منجی وی لاہ لئی اسی۔ آہ منجی وی دیکھو ساڈی جی، ایہہ وی بہت زیادہ زنگ لگی پئی۔ اُتے رکھن دا آہ صلہ ملیا، لیکن ایہہ کہ ہن پہلے مینوں کوئی دے کوئی کپڑا، ہیں؟ پہلے میں گارا شارا لاہ لواں، صاف کر لواں، تے فیر جیہڑا نا ریگ مار ماردے آں۔ ٹھیک۔ موٹر چلاواں امی؟ امی جی ادھر اپنے کپڑے دھو رہے۔ کیہڑا؟ ہاں، ایہہ کپڑا صحیح ہے، ایہہ دے دے، کیونکہ گارا شارا مٹی شٹی آ گئی۔ خراب ہی ہوئی۔ ہاں، اور کر، ایہنوں سٹ دیاں گے بعد چ۔ دھدر کی نہیں اڈدی؟ رنگ ہی کرن لگا امی۔ قدس، کی کردی؟ تسی کہیا سی نا، سلائی کردی تنی۔ تھیلا سلائی کر رہی تنی؟ ہاں جی۔ فیر شام نوں دُدھ لین جانا۔ ہاں، گڈ ہو گیا۔ او منجی میں کر دتی ہے، چیک کر، صاف اچھی طرح ہو گئی ہے۔ الحمدللہ جی، چارپائی تے میں زنگ اتار دتا جی۔ ایہدے تے کپڑا سکا لاواں گے نا، تے جیہڑا زنگ تے لگ رہیا ہے، ایہہ وی صاف ہو جائے گا۔ ہن اوہ چارپائی رہ گئی، اوہنوں صاف کر لئیے تے فیر جیہڑا رنگ گھول کے کردے۔ چارپائی چھاں تے، چھاں ویسے ہی آ رہی آ، دیکھ، ایتھے آ گئی تیرے پیراں کول۔ ماشاءاللہ جی، دیکھو کڈا سوہنے نا چارپائی دے فریم لگن ڈئے۔ پہلے زنگ لگا سی تے کنا گندا لگن ڈیا سی۔ تے ہجے ایہنوں دو کوٹ ہور مارنے آ، فیر اس توں بعد جیہڑا نا اک کلر ہور ایہدے تے کراں گے، رنگ برنگا جیہا یعنی کہ ہوئے گا۔ تے انشاءاللہ دیکھیو فریم جیہڑے نا خوبصورت ہون گے۔ فائنل لک جیہڑی تہانوں انشاءاللہ مکمل کرن توں بعد دکھاواں گے۔ بناواں گے، اودوں انشاءاللہ وی دکھاواں گے کہ بنائی کر رہے آں اسی، گھر وچ کرنی ہے، انشاءاللہ تعالیٰ کوشش کراں گے۔ تے سورج وی ماشاءاللہ تعالیٰ غروب ہو رہیا ہے۔ موسم جیہڑا ہے بدل بدل جیہا، دیکھو بڑے بنے کھلے ہے۔ بس دو کو دن اللہ سوہنیا کڈھ دے بدل، بارش نہ ہووے بس۔ لو جی، ساڈے بیبی دے پیمپر ختم ہو گئے۔ اج دن ایہہ لیانے سی، یاد ہی نہیں رہیا۔ تے ایہہ پیمپر جیہڑے ساڈے باجی ہوری سانوں لے کے آئے سی، گفٹ دتے سی۔ تے ہن ایہی لے کے آنے نا۔ ہاں جی۔ مقدس دی ڈیمانڈ ہے کہ جی ایہی پیمپر لے کے آنے آ۔ ہاں جی۔ ایہہ ڈروم کا کچھ، DROAM، ڈروم۔ ڈروم بیبی ڈائپر۔ ڈروم بیبی ڈائپر ہے۔ اوکے ہو گیا۔ تے میں 0 سائز تے امی دی دوائی لے کے آنی، نال پیمپر لے کے آنے ہیں۔ ہاں جی۔ اوکے۔ السلام علیکم جناب، عزت مآب حافظ صاحب the great. حافظ صاحب، امی دی دوائی ختم ہوئی اکھاں والی، اوہ اکھاں والی اک بوتل دے دیو۔ کیہڑی دینی؟ ڈراپ۔ اوہی دینی؟ نہیں، نہیں، اوہ جیہڑا میں لے کے جانا واں۔ کیہڑی دینی؟ دکھاؤ کتھے پیا۔ لو جی، ہن پہنچے آں شہر۔ ایہہ چیزاں جی شہروں لبھدیاں، اس واسطے شہر ہی آنا پیندا۔ ایہہ پتہ نہیں ہن یار، ایہہ ہے کہ دکھا خبر تے کی لکھیا ہے؟ ڈیکساکلور۔ ڈیکساکلور؟ جی۔ جیویں کہ ڈک سکدے ہو تسی ایہدے نال اکھاں چ خارش خورش ڈک سکدے ہو۔ اس کول تے دوائی نہیں ملی، میرے کول فوٹو سی اوہدی، تے ہن اوہ سامنے پتہ کردے آں جا کے، اوتھوں لینے آں۔ لو جی، الحمدللہ جی، ہن میں سارا کچھ دوائی شوائی لے کے تے اتھے آ گیا ددھ لین واسطے۔ تے آہ ریڑھا کھڑا، تے آہ دیکھو پٹھے کترے ایہناں نے، تے او ٹوکا کھڑا، تے آہ اتنی دور تک پٹھے آئے پئے۔ آہ دیکھو، ایتھے تک آئے پئے، اینا سفر کر کے آئے جے۔ السلام علیکم۔ آل توں جلال توں، آئی بلاں ٹال توں، آل توں جلال توں، آئی بلاں ٹال توں۔ ہاں جی امی جان۔ ہاں جی۔ مقدس اک ددھ آ گیا تیرا اپنا، امی دی دوائی وی آ گئی۔ ٹھیک ہو گیا۔ تے اے لو امی دوائی۔ پیمپر۔ او شٹ۔ قسمے امی یاد ہی کوئی نہیں۔ فوٹو وی کھچ کے دتی سی۔ حالانکہ ایہنے مینوں فوٹو کھچ کے دتی، مینوں یاد ہی نہیں۔ چلو، دو تاں ہی نا لے، لمبی لے لے۔ اے دو تھوڑے نے امی، لمبی نہیں آنے، اے دو تھوڑے نے۔ ہور لیانے پینے۔ امی بس ہی پہلے لئی کر، جمائی اینوں کہندے جی اردو دے وچ، میں تھوڑا جیہا آکھیا سمجھ آ جاوے لوکاں نوں۔ تے گل بعد چ کری دی ہے، ٹھیک ہے پیاری امی جان؟ ایداں پتہ نہیں چلدا پتہ نہیں کی کہندے۔ ہاں، مطلب کہ دو پئے نے تے صبح لے لیا جے۔ فیر ہن گزارا تے نہیں ہونا دوواں نال۔ نہیں۔ چلو فیر میں لے آؤنا دوبارہ، فیر شہر جانا پینا اینی دور۔ امی قسم یاد نہیں میرے، ایہہ مینوں غصہ ہوندا اپنے آپ تے کہ میں بھل جانا۔ کھا لینے سی۔ بادام کھا لینے سی تھوڑے۔ اچھا، بادام بھل میں جانا تے کھا امی لینے سی۔ تے امی کھاندے تے تہانوں طاقت ملنی سی، تہاڈا دماغ اے تیز ہو جانا سی۔ اچھا، نہیں، امی نے تاں بادام بڑے کھادے، پر میرے سرے سٹاں ہی اینیاں لگیاں۔ بادام سارے نکل گئے۔ سٹاں ہی اینیاں لگیاں، ہور کی ہے، سر تاں میرا ادھا دیکھ نا ٹانکے کنے لگے دماغ چ، جدوں میں گریا سی بس دی چھت توں۔ نیو چودھری ٹائم چلدا ہوندا سی، فیصل آباد توں جا رہیا سی تاندلیانوالہ، تے میں ستیانے گریا سی، چھت توں بجلی والی تار میرے گلے چ پئی سی۔ اللہ دا شکر ہے، اللہ نے بچا لیا سی، لیکن سر چ کافی گہرے ٹانکے لگے سی۔ جی، پیمپر جیہڑا میں لین آیا سی نا، ڈریم بیبی ڈائپر، اوہ نہیں ملیا۔ ایہہ کوئی راکٹ ہیگا کہ پتہ نہیں کی چیز ہے، ایہہ ملیا، لیکن ایہہ چھوٹا ہی ملیا، بڑا ایہناں کول ہے نہیں۔ لیا وی جی میں پاکستان مارٹ توں ہے۔ ہاں، سمجھ توں باہر ہے یار، بڑا اج جیہڑا ہے نا، اخیر ہو گئی یار، کوئی سمجھ نہیں آ رہی، پتہ نہیں، سمجھ نہیں آ رہی کہ ایہہ پیمپر لے کے آیا۔ جیہڑے پیمپر اوہ باجی ہوری اس دن لے آئے سی نا، اوہ گفٹ دے وچ، اوہ پیمپر میں کوئی چار پنج دکاناں پھر چکیا امی، اوہ پیمپر نہیں لبھیا۔ پتہ نہیں اوہناں نے کتھوں لئے، کتھوں نہیں لئے۔ جیہدے کول جاواں، کہندے جی ڈریم پیمپر ساڈے کول ہے ہی نہیں۔ فیر میں آہ پاکستان مارٹ تے گیا واں، آہ جوگر ایندا ناں ہے کہ میرے خیال ہے، اک منٹ، راکٹ پیمپر لے کے آیا۔ ایہہ ہن اوہناں باجی ہوراں نال رابطہ ہووے، اوہناں نوں پچھنا، باجی تسی دسو پیمپر کتھوں لئے ہو تسی؟ گزارا کرنا۔ ہاں، باجی ہوراں نال رابطہ ہووے، پچھنے کتھوں لئے سی تسی۔ ہاں، اوہناں نوں پچھ لئیں، ہیں باجی ہوراں نوں۔ فیر اوہ پیمپر لے کے آواں گے، کیونکہ جی اوہ پیمپر جیہڑے نے اوہ سانوں بہت پسند ہے اور مقدس نوں وی۔ ہاں جی، اوہ ہے وی سافٹ جیہے تے بچے واسطے اچھے۔ اچھے ہیگے۔ ہن ایہہ پتہ نہیں ایہہ کداں دا، اینوں اوپن کر، چیک کر۔